جو عصمت کی نا خدا گزری میں پاک سین دا اپنی مقتل کا جو گزرنا پڑھتا پیا رسم بدس جو عصمت کی نا خدا گزری دل حسین پہ ایک تازہ کربلا گزری تڑپ کے رہ گئے بے سر بدن شہیدوں کے علی کی بیٹی جو مقتل سے بے ردا گزری درود پاک بلند آواز دے نال تلاوت فرماؤ ہوں میں جنہوں دعوت خطاب دیا دا ایک وڈا نام بہت بڑا نام ذاکری دنیا دا ملک صاحب دا بھی بہت بڑا انٹرنیشنل ذاکر دو ہی بین الاقوامی ذاکر ہوئے نے ذاکری دنیا دے وچ ایک سید ریاض حسین شاہ موش ایک شہباز پاکستان جناب ملک ساجد صاحب دے لائق ترین شاگرد بلکہ انہوں دی دعا خوشبوئے رکن جناب ملک زوار ملک وقار حیدر کھوکر آف علی پور چٹھا سونا جہا سونے دا ذکر کرن دے انہاں تو بعد جناب قبلہ ترابی صاحب تے آؤ بسم اللہ آؤ خیر ہوئے جی لاکھ بسم اللہ اے سرور شاہ میں ساڑھے انہاں واسطے دعا تے اے ساڑھے بانی نے انہاں واسطے دعا کرو التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر سعات وفی کل ساعہ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہ الزکاة ان و تمتعہ فیہا طویلا اللہم یا مقلب القلوب والابصار و یا مدبر اللیل والنہار و یا محول الحول والاحوال حولها لنا الى احسن الحال رب اشرح لی صدری و یسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی یا کریم افعل بی ما انت اہلہ ولا تفعل بی ما نحن اہلہ بجائے محمد وآلہ طیبین الطاہرین یا رب الحسین بے حق الحسین اشفع صدر الحسین بظہور الحجت القائم رب انی مغلوب فانتصر بدم الحسین علیہ السلام رب صلی علی محمد وآل محمد اک مجلس آزادی مقبولیت واسطے کھلے دل نل مل کے صلوات ماشاءاللہ مجمع کافی ہے صلوات دی آواز بہت مٹھی ہے سید الانبیاء دا فرمان ذیشان ہے تو جو ہے جناب دی سید الانبیاء فرمیندن من صلی علیکم یا اہل بیت النبوہ اور میرے الویک ہوگی دے حضور فرمیندن میری اہل بیت نبوت اگر کوئی بندہ خلوص نیت دے نال تو ہڈے تے درود بھیجے صلوات بھیجے ہو سی کیا غفر اللہ ذنوبہم اللہ اس بندے دے زندگی دے گناہ معاف کر دے بیمار مومنین مومنات دی شفایابی واسطے مقروضین دے قرض دی ادائیگی واسطے بے گناہ قیدیاں دی جلد رہائی واسطے امام زمانہ بادشاہ دے ظہور دی تعجیل واسطے اور جتنے تساں زدار بزرگ ماتمی جوان تشریف فرماؤ جتنیاں دعاواں اپنے دل دے وچ رکھ دیو بالخصوص دعا ہے سید سرور حسین شاہ علیل مالک انہن شفاء کامل و عجلہ عطا فرمامن عرفان گوندل صاحب جناب اظہر گوندل صاحب مظہر گوندل صاحب اور جتنے بھی تساں تشریف فرماؤ مالک توڑے سارے دے رزق مال بخت اضافہ فرماؤ سارے دعاواں دی قبولیت واسطے جتنیاں دعاواں حاجات دل دے وچ رکھ دیو سارے دی قبولیت لے صلوات ایسی پڑھو دعائیں ہونے مستجاب ہو جا ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم
بسم اللہ الرحیم صلوات الحمد للہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ خصوص علی ابی القاسم محمد. بڑی بے نیازی نال صلوات پڑھ رہے ہو. فرمان ہے بیٹا ہاتھ کھول بوے مجلس دے کچھ آداب ہوندے. 14 معصومین چوں چاچا جی ان میرے نگاہ کرے 14 معصومین چوں بلکہ فتویٰ آ چکے آقا سیستانی دا فتویٰ ہے اگر نمازی نماز پڑھ رہے ہیں او دے کن چو 14 چوں بھائی جان میرے 14 معصومین کہ ایک دا نام او دے کنچ پہ گئے فتویٰ ہے اور معصوم دا فرمان ہے نماز نو اٹھائی روک پہلے آل محمد تے درود بھیج پھر نماز جاری کر. صاحب تاج والمراج والبراق والعلام اسمہ مقدس مطہر منور فی اللوح والکلام احمد المصطفیٰ حبیب الہ العالمین نبی دی ذات صلوات وعلى وزيره ومشيره وابن عمه ووارث منبره. جن سمجھ آ گئی آسے پاسے نہیں مجلس توجہ رکھو. علی امیر المومنین دے القاب پڑھن لگا. اس علی دا لقب جن دے واسطے سید الانبیاء فرمیندن جو اے علی اللہ پیادہ ہے لو اجتمع الناس علی حب امیر المومنین لما خلق اللہ النار. سید الانبیاء فرمیندن آخری بندے تے میرے لوکھے حضور فرمیندن اللہ پیادہ ہے اگر ساری دنیا علی دی ولایت تے اکٹھی ہوویں دی اللہ نو جہنم بڑھاواں دی ضرورت ہی. مالک تو ڈٹو رہے قبول و منظور فرمامین. جتنے قدم چل کے آئے ہو مالک ہر قدم تے توڑے گناہ معاف فرماوے. مالک توڑے مرحومین دے گناہ معاف فرماوے. ویسے مینوں توڑے تو کوئی اتنا زیادہ تعارف نہیں. میرے خیال نال اے دروازے دے اندر جڑے داخل لوگ ہیں سارے ہی حسین نہیں ہیں. با ایو تعارف کافی ہے. کیوں اے باب حسینی ہے. اے علم دا دروازہ ہے. اس نو باب بہشت آکھیا ویندا ہے. جڑا اس دے اندر داخل ہو گیا وہی امان پا گیا. تو صلوات ایک تو سمٹھی پڑی دوسری میں دعا مگوائیے وہ بھی کئی بندیاں آمین ہی نہیں آکھی. آمین آکھنا بڑا ضروری ہے. دعا جدن بھی منگو اجتماعی منگو کٹھے ہو کے منگو. کیوں معصوم دا فرمان ہے نہ جانے کس کی آمین سارے آندے حق اندر قبول ہو جائے. ٹھیک ہے جی. یہ آمین ہے کیا شیعہ بھائی جان دعا منگے وہ بھی آمین آندہ ہے. میں توڑے سارے علی دعا منگدہ اللہ تو انہوں سارے انہوں کربلا لے جائے. کڈی چھتی آمین آکھی جائے ہیں جی. یہ مطلب دعا چنگی ہوئے تے آمین آکھنا چاہی دے. آمین کیا ہے بندے دعا منگ دیں میرے اللہ سانو سارے انہوں رزق عطا فرما علم عطا فرما بے گھرانوں گھر نصیب فرما. تسی اگو کیا دے ہو آمین. شیعہ دعا منگے بھائی جان تا آمین ہے. سنی دعا منگے تا آمین ہے.
جملہ بریک اور لطیف پڑھن لگا جڑے دعا نہیں منگدے آمین او بھی آدن ہاں او بھی آمین نماز دے وچ کھلو کے اچھی ساری آندے نے آمین بلالضالین تے اگوں لیکن مذہب شیعہ خیر البریہ دے وچ بھائی جان نماز دے وچ آمین آکھن دے نال نماز باطل ہو ویندی ہے نماز گئی آمین آکھیا ایدی وجہ کیا ہے ایدی وجہ یہ ہے نماز دے وچ ایک دعا الحمد جدن پڑھی دی ہے نا او دے ایک دعا ہے اہدنا الصراط المستقیم کہ ترجمہ کر دیو جڑے آمین آدن وہ آدن میرے اللہ ہمیں سیدھی راہ دکھا کیا سیدھی راہ دکھا اسی آدھے انج نہ کرے جڑے بندے دے دل چ ولائے علی موجزن ہے گل اس بندے دے نال ہے فضیلت دا پہلا جملہ پڑھن جا رہے ہیں اور ہر مومن دے چہرے دی زیارت کران گا کیوں جے معصوم دا فرمان ہے جو مومن دا چہرہ ویکھنا اللہ دی عبادت ہے زندگی ہو گئے ہون آپ اندازہ کریے جو ایک عام مومن دا چہرہ ویکھنا اللہ دی عبادت تے امیر المومنین دا چہرہ ویکھنا بسم اللہ کرا حیدری یا علی میں پیاداں جڑے آمین آدن او آدن میرے اللہ ہمیں سیدھی راہ دکھا اسی آدھیں انج نہ آکھیا کرو کیوں 1.25 لاکھ دا مجمع ہاں 1.25 لاکھ دا حاجیاں دا مجمع ہاں سید الانبیاء نے ہاتھ ناپ کے سیدھی راہ دکھا چھوڑی ہے کیا بات ہے زندگی ہوئے تھوڑی صدقے جا حضور نے ہاتھ ناپ کے سیدھی راہ دکھائی ہے حاذا علی صراط المستقیم علی دا رستہ ہی صراط المستقیم ہے جیڑا علی دے رستے تو ہٹ گیا وہ بھٹک گیا لہذا آمین ضرور آکھی کرو اور فرمان ہے جتھے 4 مومن اکٹھے ہو کے بندہ ہوئے گناہگار ان دے حق اندر اگر دعا چا کرن کہ میرے اللہ اس نو بخش دے معصوم فرمیندن گناہگار دے حق اندر مومن آمین آکھ چھوڑے پردہ احدیت ہٹ ویندے آواز قدرت آندہ ہے کہ کرا ہن بخشنا پہ گئے اس آمین جو آکھ چھوڑی لہذا کوشش کری کرو آمین کیا ہے کہ میرے اللہ آمین دا معنی ہے جناب جو یہ کہہ رہا ہے آمین ایسا ہی ہو کی ترجمہ دا ایسا ہی ہو پنجابی کی آندے ہو انجے ہی ہوئے تے معصوم فرمیندن مومن دے منہ چو نکلی ہوئی گل تقدیر بدل جاندی ہم تو اڈی توجہ ہو سی تو پتہ لیں ہوئے مومن ہو نہیں جنہوں اسی مومن آکھئے مومن ہو جسنو امیر المومنین آکھن واقعی یہ میرے مننا توجہ ہے نہیں لہذا کوفے دا بازار رہی بس ایک مومن دی گل سنا پتہ نہیں کیا پڑھنا چاہتا ہوں لیکن توڑا ماحول بن گیا آنکھوں تے ایک مومن دی گل سنا دیا چیز وہ ہے جڑی تسی ایتھوں لے کے باہر جا کے کسے ایک بندے نال ڈسکس کرو جو آج گھنٹہ بیٹھا ہم جو ایک گل اتھوں مجلس چوں سنی ہے ایو مجلس ہے کوئی لے کے جاؤ جڑی اتھے جا کے کسے نال بندہ گل کر سکتا ہوئے آخر تسی آئے ہو ساڑھے تے فرض ہے جڑا بندہ میرے اگے ادھا پونا گھنٹہ بیٹھے کم از کم اتنا جو اس نے تحفہ دے جاواں کہ بندہ باہر جا کے گل کرے جو آج مومن دی تعریف سنی ہے بزرگو اجازت ہے چاچا سائیں کوفے دا بازار تیرے اور میرے چھٹے امام دا دور رہی صادق مولا دا دور رہی صلی اللہ علیہ وسلم صادق مولا او امام جڑا صادقین چو صادق ہے امام دا دور بازار چو ایک بندہ پہ گزر دے بازار چو بندہ گزر رہا 2 منزلہ مکان نہیں بھائی جان اتے چھت آئی اتوں چھت تے ایک مستور عورت تے اس دا چھوٹا بچہ کھیڑ دا پہ بچہ کھیڑ دا چھت تو تلے جا پہ 2 منزلہ مکان تو بچہ تھلے جا پہ اتوں چھت دے جڑے لے تھلے آیا ہے تسی دسو کیا بچے دی ماں خاموش رہی ہے کیوں جی نہیں
अच्छा सौखा काम है, इंज कर छोड़ो, कोई गल नहीं, पता लगे गल तुहाडे ते पहुंच गई है, नाले गर्दन दे जरा पट्ठियां दी हरकत हो जाती है। ज़बान दा काम औखा हुंदा है बोलना, एवें बंदियां च बोलना कोई सौखा काम है? क्यों जी? बुलेंदा ते ओ है कि जिदा वारिस बंदियां च बोलदा होवे। क्या बात है, हर बंदा नहीं बंदियां च बोल सकदा, तुहाडी जिंदगी होवे। हजूर तवज्जो करे जनाब, बाजार दे विच एक मोमेंट पे गुजरता ही, एक मोमेंट, एक सलवात पढ़ दो मिलके सारे, बिस्मिल्लाह। बाजार जिंदगी होवे, बाजार दे विच एक मोमेंट गुजर रहा है, ज़हन च है ना नक्शा, उत्तों बच्चा थले जांदा है, थले बाजार दे विच मोमेंट गुजर रहा है। मोमेंट ओ आई जिन्हों जाफर सादिक आदन ए मेरे मनण वाला है, मोहम्मद वाद में जिस दी तस्दीक सादिक मौला करते हैं, जो वाकई मेरे मनण वाला है। बाजार दे विच ए गुजर रही, उत्तों बच्चा जमीन ते पासे पे आउंदा ही। लो जी हुण अलहमदुलिल्लाह हर बंदे दी तवज्जो हो गई। बाजार च मोमेंट गुजरदे वेख्या बच्चा पे झंडदा ही, मोमेंट ने इंज इशारा कीता है, बच्चा हवा च मुअल्लक हो गया। सुभान अल्लाह, समझ आ रही? बच्चा हवा च मुअल्लक हो गए, उथे ही रुक गए, ना तले, बच्चा उथे ही रुक गया। तुसी दसो ये माहौल बनया होवे, क्या बाकी दे बंदे जेड़े नाल दे हन वो चुप रहे? सारे भजदे आए, बच्चा जनाब इंज हवा दे, उतों औरत रोंदी पिटदी थले आई, बाजार च खड़ी हो गई। उथों मोमेंट भी चलता चलता करीब आया, बच्चा हवा च मुअल्लक। इंज क्यों ना आखा, मोमेंट दे आखण ते हवा ने बच्चे नू अपनी आगोश च ले लिया। बिस्मिल्लाह करांगे, अपनी आगोश च ले लिया, इस इशारा कीता, हवा ने इस दी अमानत दे हत्थां ते दिती। पहले रुक गया, ऐसा के छोड़ दे, उस बच्चा छोड़िया, मोमिन दे हाथ च बच्चा आया, इस बच्चा चाह के मस्तूर दे हाथ, माँ दे कोल बच्चा गया, उस बच्चे ने चाह के टुर पई, ओ बाल नु चाह के ओदा शुक्रिया अदा करके टुर पई, बाकी सारे ओदे कदमां ते जण पे। पूरा बाजार इकट्ठा हो गया, सारे ओदे कदमां ते जण पे। भाई तू ते कोई वली है, तू ते पीर है, तेरा ते दरबार बनना चाहिए। कमाल कर देता ही, हवा तेरे ताबे हो गई है, वजह दस की है, तेरे को ऐसा अमल क्या है, ऐसा वजीफा क्या है, तू ऐसा अमल केड़ा कीता है, केड़ा चिला कटी, केड़ा वजीफा कीते, दस। हो सके कोई ऐसा अमल नहीं, हो सके कि में हो सकते, असी नहीं कर सकते। दस तेरे को अमल क्या है, वजीफा क्या है, इथों दसना ही ते तां गुजरना ही। जदन पूरा बाजार इकट्ठा हो गया, सारे नु आता भाई कुछ नहीं होया, ऐसा अमल कोई नहीं, ऐसा वजीफा कोई नहीं। उस आखे नहीं दसना पवेगा, थोड़े सारे दी इजाजत है, जेड़ा उस अमल दसे है मैं दस छोड़ा, पिछले दा दिल है जी। उस आखे अमल दस, अमल केड़ा वजीफा की तई, हवा तेरे ताबे हो गई, तै इशारा किया, बच्चा हवा च रुक गया, तै के छोड़ दे, उस बच्चा छोड़ देते। अमल दस, अमल पहले बंदे तो लेके आखिरी बंदे तई अल्हम्दुलिल्लाह मजलिस मजलूम दे वैसे ही जन्नत है, तुसा तवज्जो कीती ते चार चन लग वैसे। उस आखे अमल दस, अमल उस आखे जरूर पूछना चाहते हो ते आओ सुन लो, मैं आज तक ओदी नहीं मोड़ी, उस आज ताई मेरी नहीं मोड़ी। बिस्मिल्लाह करें, जिंदगी होवे तुहाडी उस अज ताई हदीस कुदसी है, या अब्दी कुन लिया कुन लका, तू मेरा हो जा मैं तेरा हो जाऊंगा। अल्लाह पे फरमांदे तू एक बारी उंज कर जिवें मैं आदा, फिर जिवें तू आखेगा उंज होवेगा। थोड़ी जी सुभान अल्लाह आख्या करो, ये बड़े फायदे होंदे ने। एक तो जाकर दी मजलिस लग जाती है जिहड़ी तुसी नहीं चाहते हैं, वैसे असी इस गल तो मुबर्रा। दूसरी बात यह है, जिहड़ा सज्जे मोढे वाला बैठा होंदा है ना, ये लिख दे मजलिस से बैठा ही ते मसरूफ बैठा ही। और अगली बात है, रिसालत माँ एक दिहाड़े मैंबर ते बैठे,
اوتھو ایک بندہ ٹردہ ٹردہ حضور دے سامنے آ کے بہ گیا. حضور دے چہرے انور دی زیارت کر کے نا انڈ کیوں نہ کھاں وضحا دے چہرے دی زیارت کی تھی, واللیل دیاں زلفاں دی زیارت کی تھی. حضور دے چہرے انور در بھائی جان ویکھ کے غور نال ویکھ کے بندے دے منہ چوں بے ساختہ نکلے سبحان اللہ. ایک بار تسی بھی آکھو ہاں بلا, ایک باری موڑ آکھو, ایک باری پھر آکھو, تساں 3 باری آکھے جتنا اجر ملے انہیں پتہ لگ ویسی. حضور ممبر تے بے کے دے پاسے الوے کے آدن تے سبحان اللہ پڑھئے, اے دے منہ چفات سبحان اللہ نکلیا کہ ایڈا سونا نبی ہے, ایڈا سونا نبی اللہ سن عطا کیتا ہے, اے دے منہ چو سبحان اللہ نکلے. حضور وے کے فرمیندن تے جنت دے وچ اپنا ایک بوٹا لا لے ہے زندگی ہو گئے, ایک بوٹا لا لے, پودا لا لے ہو سکے, کمال ہو گئے. اس دوجی واری مڑ سبحان اللہ کھے. حضور فرمایا آگے ایک گئی ہون 2 ہو گئے. اس تریجی واری مڑ سبحان اللہ کھے. حضور فرمایا آگے 2 ہون 3 ہو گئے. ہو سکے یا رسول اللہ آج بڑا عمل دیتے ہیں, آج مڑ انج کرداں تسبیح رکھداں ہاتھ تے پورا دن سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دیاں تسبیحاں جاری رکھساں. سر چاہوے تے میرے لوکھے پورا دن تسبیح پڑھدا رہساں. یا رسول اللہ میرے جنت دے وچ باغ نہ لگ جان گے, میرے جنت وچ باغ نہ لگ جان گے. حضور ویکھ کے فرمیندن بالکل باغ لگ جان گے. ایک گل یاد رکھیں, کوئی ایسی چنگیاڑی نہ سٹھیں ہاں ہاں جیڑی پورے باغ نوئی ساڑ چھوڑے. پہلے خوش ہے مڑ تو اڈے انگوں ہو گیا, چپ ہو گیا, خاموش. حضور فرمیندن کے بنیا, اس آکھا یا رسول اللہ ایڈا خوش کر کے تے ہون کے پیا دیو انڈ بھی ہو جاندہ ہے. فرمائے بالکل ہو جاندہ ہے. بعض ایسے عمل ہیں لکھاں سال عبادت کر, لوڈی فضیلت دا آخری جملہ. حضور فرمیندن لکھاں سال عبادت کر, ایک گناہ کر ساری ختم. اس دے برعکس لکھاں گناہ کر, ایک وچ نیکی چکر, سارے گناہ ختم. تو سا چپ کر گئے ہو. اس دور چ بھی انجی ہوئے, لوگ ہولی ہولی نہ نیڑے ہون لگ پہ. یا رسول اللہ اگے تے بڑیاں گلاں سن دے آئے, لیکن آج ایک کوئی گل نال تو سا گل لی مکا چھوڑی. یا رسول اللہ بے ابی وانتم میں یا رسول اللہ ساڑھے ماں باپ تو ہڈے تے قربان, اگے دس دیو اے نیکی ہے اے گناہ ہے, اے نیکی ہے اے گناہ ہے, اے عمل کرتے نیکی اے کام کر سے تے گناہ ہے. آج دس دیو نیکی بھی ایک کے. چپ کر گئے ہو. مجھے آپس دے گلے زبانہ ہو بھی چنگیاں جڑیاں ذکر علی چھ بولیں. اللہ زبانہ خلق کی صدقے علی چھ کیتی ہیں, اور زبانہ دا حق ادا کرنا ہے تے صرف 2 جگہ تے ہی ہو سکتا ہے, یا مسجد چکار یا ذکر حسین چکار. بسم اللہ یا رسول اللہ حیدری. نام علی دا چایا ہے, کچھ بندیاں مٹھا کچھ بندیاں اچھا. آنکھوں تے نام علی دا ثواب دسا کتنا ہے. تیرے تے میرے چھٹے مولا تو بھائی جان نعرہ لوائے تے میں جملہ سنے دا. تیرے تے میرے چھٹے مولا تو کہہ بندے پوچھا بہار الانوار 36ویں جلد علامہ باقر مجلسی علیہ رحمہ لکھنا لے. وہ لکھ دیں کہ ایک دیاڑے تیرے اور میرے چھٹے مولا تو کہہ بندے پوچھا دسو تو اڈے دادے دے نا چون دا ثواب کتنا ہے. تو اڈے دادے علی دا میں ادا مسلمان علی دے نال مقابلہ کرنا ہی تے کم از کم ایک بندہ تے اوہ جے لیا جدے نا لمن دا ثواب ہوئے. علی او ہے جدے نا چاون دا بھی ثواب ہے. کوئی ہے ہی زمانے تے سامنے لیا جدے نا لین دا ثواب ہوئے. ایک کو علی بادشاہ ہے. چھٹے بادشاہ فرمیندن من قالا یا علی مرت واحدہ, توجہ کرے, من قالا یا علی مرت واحدہ, کوئی بندہ ایک واری میرے دادے علی دا نا چاہوے ہو سی کیا. الثوابو کالثواب 16 الف من قرآت القرآن, جیڑا ایک واری میرے دادے علی دا ناچے سی اللہ اس بندے نو 16,000 ختم قرآن دا ثواب عطا کر. مل کے نوکری کرے بھئی. 16,000 ختم قرآن, اور عام قرآن نہیں,
تیرے میرے پڑھے ہوئے نہیں آن اللذی اختمتہا فرمیندن قرآن ہو جڑے جعفر صادق دے پڑھے ہوئے ہوں گے سبحان اللہ لو جناب اس آکھے یا رسول اللہ نیکی کیڑی ہے توجہ ہے نہیں ڈھیر سارے گناہ ایک بچ نیکی رکھو گناہ ختم ڈھیر سارے ہن گناہ ایک نیکی رکھو گناہ ختم ڈھیر ساریاں ہن نیکیاں ایک گناہ رکھو ساریاں نیکیاں ختم ایتھوں تین گل آئی بندے پوچھ دے آئے یا رسول اللہ ساڑھے ماں باپ تو ہڑے تو قربان ہو میں ایتا دسو نیکی کیڑی ہے تے گناہ کیڑا ہے توجہ ہے جی نیکی کیڑی ہے سر چاہوے تے میرے بھائی جان نیکی کیڑی ہے تے گناہ کیڑا ہے ادھر نے بھائی جان میرے لکھے نیکی کیڑی ہے تے گناہ کیڑا ہے حضور سجے کھبے ویک کے فرمیندن آئینا آئینا علی ابن ابی طالب زندگی ہوئے بھائی میرا بھیرا علی کے تھے سجے پاسے آواز آئی لبیک یا رسول اللہ کیا آواز آئی ایک باری سارے آنکھو اوہ نعرہ مولوی خادم دا نہیں یہ نعرہ مولا علی نے لایا یہ سب تو پہلے مولا علی دا نعرہ لبیک یا رسول اللہ میں حاضر کھڑا یا علی الیہ الیہ کیا کیتا میرے لکھے کیا کیتا سید الانبیاء نے امیر المومنین سید الوسیین امام المتقین امام الاولین علی ابن ابی طالب اسد اللہ الغالب مطلوب کل طالب امام المشارق والمغارب حق دا پہلا امام مشکل انبا کشا شیر خدا ناصر حل عطا مصداق انما ما ولیکم اللہ محمد دا پھرا مہر توجہ ہے جناب دی محمد دا پھرا مہر نبوت دا سوار اللہ دا خانہ زاد کعبے دا گوہر بطول دا شوہر حسنین دا بابا افضل الخلائق توجہ ہے جناب دی افضل الخلائق سب صحابہ تو فائق میدان دے غازی بے مثل نمازی شاہ ارض و فلک مخدوم و ملک سرتاج الاولیاء شمع نبوت زیا قرآن و ندی منقبت واجب و ندی مودت نبی دے تاج دے موتی حاکم ملکوتی گوہر نیاب شہر علم دیواب طیب و طاہر مطاہر و اطہر شیر غزرفر فاتح خیبر بزرگ و برتر قاتل کفار کوثر دا محتار اللہ دی کائنات عظیم شاہ شجاعت دی سلطنت دا شہریار محمد عربی دے دل دا قرار حجرہ فاطمہ زہرہ دی بہار مطلع انوار صاحب ذوالفقار یعنی مولا علی حیدر قرار دا ہاتھ ناپ کے پورے مجمع دروے کے فرمیندن حب علیین یاکل الزنوب کما تاکل النار الحطب علی کی محبت ایسی نیکی ہے جو گناہوں کو اس طرح کھا جاتی ہے جی میں آگ لکڑی نو کھاویں علی کی محبت گناہوں کو اس طرح کھا جاتی ہے جس طرح آگ لکڑی نو کھائی اور اس تو برعکس علی دی دشمنی لکھا سال عبادت کر ریاضت کر تسبیح و تحلیل کر رکوع سجود کر قیام و قعود کر جتنی دلی عبادت کر احد پہاڑ جتنا سونا بھی چا دے صفا مروہ دے درمیان ماریا بھی جائیں حالت مظلوم میں جو دلی پیا کر تے فرمیندن جنت تو دور دی گال لے ان لم جوالے کا یا علی اگر اس بندے دے دل چتائیں علی دی محبت نہیں تے لم یشم رائحت الجنہ جنت دے دور دی گلے جنت دی خوشبوئی نہیں سن سکتا بس واہ واہ علی کیا کر واہ واہ مل کے جناب یا علی کسور مجمع دا نہیں اور لنگر دا ٹھیم ہو گئے اچھا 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 نہیں ٹھیم ہو گیا نا ہون میں تے ہی پیادا جو بول دے گھٹن پہ اللہ جانے کے مسئلہ پڑ گیا یا علی مالک تو انہوں سلامت رکھے بس نوکریاں کافی جاتے
بس یہ دکھ ہے دنیا اگر علی نو سمجھ ویندی تے دیاں علی دیاں جنگلاں چ نہ رولے پتر رول گئے تے علی دے دیاں رول گیاں علی دیاں مسلمانہ نے اس رنگ نہ لجاڑی ہے حقیقت ہے چند چڑے تے شیعہ قوم رون لگی لوگ اعتراض کر دیں شیعہ قوم تماشا بنایا ہوئے میں دا مسلمان تماشا نہ کیا کر کیوں تماشے تے لوگ دھیاں بینی نال لے کے نہیں آدھے یہ جڑیاں ساڑھے نال آئیں نا گنانو جندرے مار کے سٹور آیاں یہ ایویں نہیں آئے کسے دے بھیجے ہوئے ہیں اور حقیقت ہے ساڑھا کوئی اپنا مر جائے اسی انہاں نو آدھیاں تسی گھر رہو سی جنازہ پڑھ کے لگی آدھے اوتھے لے کے جائی دے انہاں نو جتھے نب دے نہ ہوئے چیلم دیاں مائل سائن کل گزرے ہیں نا چیلم کدن ہوندہ ہے جی 40 دن بعد کچھ زمانے چ توں بھین چا بکھا کہ ادھر ویر دا چیلم ہوئے ادھر بھین دی دربار چ نامی پیشی لگی او میں قربان ہو جائے ایڈی سونی ہائے کرنا لے شاءاللہ اپنے گمج کدی نہ رو چٹیاں داڑیاں لو شاءاللہ دیاں دے مان سلامت رو رب اکبر دی قسم زمانے تے کوئی ایسی بہن ہے جیڑی بیرا دے قاتل نو آدھی ہوئے تو آنکھیں تے میں ویر دے بہن کر لوں ساڑھے تے فتوے لاندے ہو شیعہ قوم روندی ہے تو دس جس بہن دا ایک مر جائے ساری زندگی روندی روے آج تائیں کسی ہاتھ نہیں نپے تے جدے کربلا چ 9 ویر تے وہ بہن پوچھ دی پہ یہ سجاد شمر تو پوچھ دے میں ویر دے بہن کر لوں حد ہو گئی ہے سار چاہو جیڑے بہنہ تو ویران دے جنازے جدا کر دے ہو جیڑے گھرہ تو جنازے چاندے ہو نا جیڑا بندہ گھر تو جنازہ چاندے ایک باری میرے لے ویکھے میں ویکھے تگڑے دے لالے بندے کوئی بندے اندر کوئی تگڑے دے لالے 4 بندے اندر آؤ مسجدہ پاوے چاہو انجی کر لے بندے اندر داخل ہوندیں مسجدہ پاوا چاندیں 4 بندے اندر داخل ہو کے مسجد چاندیں جنازہ بوئے تو بار ویندے دھیاں پچھوں بج پوندیاں انجی گلے بہنی پچھوں بج پوندیاں سیر دیوال کھلے ہوندیں اچھی اچھی بہن کر کے دیو آج میرا پیکا بوا بند پہ ہوندہ ہے آج میں نو ایدان دے میں نالا دنیا تو ٹورے ویندے جنازہ گھروں بار ویندے تے دھیاں پچھوں بج پیندیاں میرے لوکھے جس لئے دھیاں پچھوں بج دیاں چٹی داڑی اللہ بزرگ کوئی اگے ود کے اشارہ کر دے نا میرا پتر تو سامبار نہیں جانا حوصلہ کرو تو سامبار نہیں جانا انجے گالے چاچا سائیں لوکی دھیاں نو بہنی نو بٹھا چھوڑیں دیں کہ بندے نمانیاں روندیاں وقت پھوڑی تے بے ویندیاں جنازہ ٹور ویندے بیبیاں بہ ویندیاں بے ساختہ جڑا سیدے ہو دی ہائے تے ماتم ہو سی جنازہ ٹور ویندے تے بیبیاں بہ ویندیاں اکو منظر بنے اللہ دی کائنات کربلاچ جنازے پہ رہ گئن بیبیاں شام ٹور گئی او میں قربان ہو جا ظاہر جائیں راضی ہونے ایڈی سنی آئے او انشاءاللہ اپنے گامچ کدی نہ رو جڑے غریب دے گامچ بیٹھے روم دے ہو جنہ رومنا یونا دے ہاتھ بدے ہوئے تے جنہ نو رومنا ہے یونا دی لاش دھوپتے بیبیاں دے ہاتھ بدے ہوئے میرے لویکھے اینڈ کنڈ پیچھوں ہاتھ بدے ہوئے ہیں بے پلان اٹھتے سوارن میریاں سینی میں آدھا پیچھوں مڑ ویر دی لاش نو ویندی گئی جب تائیں بھرا دی لاش نظر ہوندی رہی سنا میری سین ویر دی لاش ویندی رہی ہے بھائی جان جملہ ماتم دا پڑھن لگا تے جدن ویر دی لاش نظرہ تو ہو جلو یہ نا کہ کیتا اینڈ بدے ہتھا نال میری سین سار تے ماتم کیتا ہے تو اڈے ہاتھ آزاد ہیں دے ہاتھ بدے ہوئے ہیں بدے ہتھا نال میری سین سار تے ماتم کیتا ہے تے ویر دی لاش روے کہندی بے شام دی قیدن دا آخری سلام قربان ہو جان جی میں صدق ہو جاواں اکلے لاش چھوڑ کے نہیں گئی جدے ویر بہن معامل تھی آئی بغیر تا سر تن تو جدا شروع کیتے ایدوں سر تن تو جدا کیتے ایدے بہن سوار ہو گئی توجہ کرسو تے ماتم ہو سی ایدے بہن سوار ہو گئی ادوں ویر سوار ہو گیا او میں صدق ہو جان جوانوں تو ان سمجھ نہ آ سکتے میں آسان کر دیا ذرا ایک باری میرے لئے ویکھے
ایتھوں رگاں کٹیاں تلیوں نیزہ آئی ساریاں تو اچھا نیزہ مولا حسین دا 16 سر ہن 16 ہاشمی جوانہ دے انہاں بغیرتا انہاں لئی صندوق بنوائے صندوق بنوا کے دنے سر نیزیاں تے بلند کر دے ہیں راتی نیزیاں تو لاندے ہیں صندوق دے وچ رکھ دے ہیں باہروں جندرہ مار دے ہیں سویرے دن چڑھ دئی وات سر کٹنا وات نیزیاں تے سوار تو انہوں سمجھ نہیں آئی دھیاں بینی ویندیاں کربلا تو شام تئیں اللہ جانے کنی واری شبیر دا سار او میں قربان ہو جاواں کتنی واری بغیر کا نیزیاں تے بلند کیتا کتنی واری نیزیاں تو لایا حلب شہر تو 2 منزل دور ای کافلہ بغیر تا بڑی جلدی دنال کافلہ ٹوریا جو اسی شام لے کے جانے بس اتھے ایک وین کردہ حلب شہر دے نزدیک آگے میں تے وہ کچھ پڑھنے جو مقتل چ موجود ہے حلب شہر دے قریب آئے بغیر تا 2 منزلہ بھائی جانا کٹھیاں طے کیتیاں 2 منزلہ کیوں اے وادی ہی کچھ مومنہ دی انہاں نو اے کوئی ساڑھے کل شبیر دا سر نہ کھس لے بغیرتا نے وقفہ کرن تو بغیر 2 منزلہ کٹھیاں طے کیتیاں کھلوتے بیٹھے جتنے ایک باری میرے لویکھے بغیرتا دے اسی تھک کی بڑے گے اسی تھک گے اساں تھک گے میں تریجی باری پھر جملہ پہ پڑھدا اے آدین اسی تھک گے نہیں سمجھ آئی تے میں ہور آسان کراں جیڑے گھوڑیاں تیان او تھک گے او میں صدق ہو جاواں تے جیڑیاں بے پلان اٹھاتے ہیں قربان ہو جا بغیرتاں دے اتنے تھک گئے حلب شہر دے قریباً اساں کیا اتھائیں پڑاؤ کرو اتھائیں قیام کر دیں منزل روکو کھانا کھان دیں ہیں آرام کر دیں ہیں بغیرتاں دے اتنے تھک گئے ہم جو سانو نیزیاں تو سر لانے بھول گئے جہن دے کول بھی نیزہ آئی نا وہ اپنے نال رکھ کے سم گیا ادھوں ود میں جلدی کے کر سکدا بغیرتاں دے اسی اتھے سم گئے ادھر یتیم بالانو لے کے بیبیاں سم گئے یتیم بال سم گئے بغیرتاں دے ہولی روایت کریں دے جو میرے کول حسین دسا رہی کھولی ملاؤن حسین دی سانگ میرے کول آئی بغیرتاں دے میں بڑی احتیاط کردہ رہا کوئی سانگ میرے تو کھس نہ لے بغیرتاں دے سانگ نو میں کول رکھ کے میری اللہ جانے کیڑے ویلے اکھ لگ گئی ادھی رات لے آدھا چاندنی رات آئی میری اکھ کھلی میں جلدی دے نال سر ویکھیا تے سر میرے کول موجود آئی آدھے میں یتیمان دی گنتی کی تھی بالا یتیمان نو ویکھیا تے انہاں چوں ایک 4 سالان دی بچی اٹھ پئی او میں صدق ہو جا میں سمجھے اللہ جانے تھک گئے ہو تو ساتھے انتظار چ بیٹھے ہو سمجھ گئی ہو یہ بچی کون آئی اے جڑے پیو دی قتل دی چشم دید گوائی جیڑی کول کھلو کے دہائیاں دے کے آدھی رہی ہے نہ مارے دے چھڑا میں ڈالا کوئی نہیں صدقے قربان ہو جاواں آدھے میں ویکھے بچی اٹھ کے کدے ویندی ہے آدھے ویکھے بچی کافلے جو نکھڑی تے میرے الٹو رہی آدھے جڑے لے بالکل قریب آئیے اچانک کڑیاں دے نال جو کڑیاں ملی گئن سجاد دی اکھیں کھلیاں بھائی جان سکینہ دے ویکھے سجاد تے ادن سکینہ رات دے اس ویلے کدے ویندی ہیں رو کے آدھی سجاد میرا پیو تو دل بڑا اداس ہے تیری اجازت ہو بے او ویکھ میرے پیو دا سارا جو صندوق چنے نے رکھیا او میں قربان ہو جاں تیری اجازت ہو بے میں پیو نو ملا با سید حقل مار کے اندن سکینہ جملہ تے میں ماتم دا پڑھن لگا اے جملے تو بعد پتہ لگ سی جو شیعہ تے سنی کتھے بیٹھے پتہ لگ جائے گا شیعہ دا ہاتھ آپی سینے تیا ویسی سجاد سکینہ دروے کے اندن سکینہ جیڑا کل کمینے تیرے تے ظلم کیتا ہے نا او میں صدق ہو جاواں اجے منو او ورم نہیں بھولیا ہن پھر ویندی پینگے سجاد تو دعا کر وے میرا ویر وے میرا ایکو بچ گیا سجاد آندے ونج اللہ دے حوالے بغیرت آدھے میں ویندہ پیاں بچی میرے پاسے ٹر پئی میرے اللہ آ رہی ہے کمین آدھے میں غور کیتے بچی کیوں آ رہی ہے آدھے اد رات آکے نا ادھر میرے الویکھے بدے ہتھا نال بچی نے دعا دے ہاتھ عرشل بلند کیتے عرشل ویک یعنی میرے اللہ وے میرے در لہن دا واسطہ ہی
میرے اللہ وے میری نکی جی عمر چ یتیمی ہائے کر دے آوے بھائی میرے اللہ وے میری نکی جی عمر چ یتیمی دا واسطہ ہی میرے اللہ وے میرے زخمی کرنا دا واسطہ ہی ایک جا واسطہ دیتا ہے حلب شہر چ زلزلہ آ گیا اچھی وین کر کے دیئے میرے اللہ وے میری دادی دیاں ترٹیاں پسلیاں دا میں قربان ہو جاؤں میری دادی دیاں ترٹیاں پسلیاں دا واسطہ بچی ہاتھ بلند کر کے عرشل وے کیا دیئے میری اللہ اتنے واسطے دے کے پیا دیاں اس ظالم نو نندر آ جائے جس دے کول میرے پیو دی ساگ اس کمینے نو نندر آ جائے بغیرت آدھے میں بچی دی گل سن کے جان کے اکھیں بند کی تیاں ادھروں بچی ٹور آئی آدھے میں ویکھا تے صحیح بچی کر دی کے آدھے بالکل جڑے لے قریب آئیے نکے نکے ہتھا نال بچی نے پیو دا سر نیزے تو لایا ہے سمجھ جاؤ تے جملہ ماتم دے میں غریب دا ذاکر ہو کے جھولی چاہ کے دعا کردہ میرے اللہ شالا دی دشمن دی بھی ہوئے تے پیو نو اس رنگ چنا بیکھے انج بھی کدی دیاں پیو نو مل دیاں انج کر کے پیو دا سر میری سین نے رات آئی انداری ادھی رات آئی تے سورج چاند دی روشنی آئی چاندنی رات دے وچ غور دے نال میری سین نے نا پیو دا سر مون دے نیڑے کیتے ہیں اینڈ غور نال وے کہ دی ہیں وے بابا میرا بھی منہ زخمی تے تیرا بھی منہ زخمی بابا جائے منو مارے اس سارے راہ جائے تینوں مارے نا اس سارے راہ منو بڑا مارے ہیں او میں صدق ہو جا بابا اے پتھرہ تے ٹور ٹور کے میرے پیران تے چھالے بڑھ گئے بابا وے میرے پیران دیاں تلیاں پھٹ گئی ہیں پیو دا سر چاہیس ہاں دے نال لائیس آدھیے بابا اوتھوں لے کے ایتھوں تائیں سچی پوچھیں تے تینوں ایک گل دسنائیاں سکینہ داس اینڈ وے کہندی بابا توں شہید ہے نا شہید ہے ایک واری اکھیں کھول بابا توں شہید ہے شہید زندہ ہوں بے وے توں تے شہید آزم میرے الویک میں 4 سالاں چا بڑھڑی تھی گئیاں او میں صدق ہو جا بابا وے میری نظر گھٹ گئی ہے بابا وے میرے سر دیوار چٹے ہو گئے بابا تینویو دسنائیاں ظالم منو پانی نہیں دے دے بابا جڑے لے میں پانی لون ویندیاں بغیرت میرے علوں وے کے پانی زمین تے ویڈ چھوڑے دے پیو دا سر چاہے میرے لویکھے وین آخری کرن لگا پیو دا سر چاہے اس ہاں دے نال لائے اس انڈ ویک کے میری سینا دیئے بابا کے دسا ایڈی رول گئیاں منو اتنا مارے آنے میریاں ہڈیاں پانی ہو گئی صدقے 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 غربت دا بھرا وین کر کے آدھی بابا حد مک گئی ہے تینو کے دسا ایک ڈین دے ویچو منو 3 واری تے بابا شمر تماچے مارے اور میں لاش تیڑی کوں ہے وہ ہاتھ لائے میرے زخمی تھے ماتمی نال گل ایک واری میرے لویندی آوے اچھی وین کر کے آدھی میں کئی واری منتا کیتیاں کئی واری ترلے پائن تے رو رو کیا دی رہیاں ہاتھ کٹ دے میرے ہے وہ والا چو مینو معاف چکر ایک وار بے گنایا سا صدقے صدقے آخری جملہ بس ختم کریں نہیں تھا مدرس تمام بے غیرت آدھے جڑے لے میں بیکھے بچی پیو دنال گلہ کر دی گئی شکایتاں پلان دی اچانک میری آنکھ کھل گئی میرے علوے کھیاس بچی ڈر گئی میرا سر چاہیاس پیو دا سر چاہ کے میرے نیڑے کی تاس زمین تیرا کے نکے نکے ہاتھ شبت دیس تے رو کی آدھیے میں ہاتھ لایا ہے میں چمیا نہیں تمہیں معاف چکا رہے کواری بے گنایا سا سیالم اللہ زینہ